ایک ایسا خوش نصیب جڑا دنیا تے رہ کے اپنے باپ نو پروٹوکول دیندا رہیا، قیامت والے دن اللہ اینو جنت بھی دے گا تے جنت دا پروٹوکول بھی عطا کرے گا۔ باپ دی عزت کرن والا جنت وچ نو عزت بھی ملے گی تے جنت بھی ملے گی۔ اگر چاہنا نا تینو جنت بھی ملے تے جنت دا پروٹوکول بھی ملے، پھر باپ دی عزت کریا کر، باپ دا احترام کریا کر، اپنے باپ دے پیر کٹیا کر، اپنے باپ دے کندھے کٹیا کر، پیار محبت دیاں گلاں کریا کر۔ جویں اینے تے نال چھوٹے ہوندیاں لاڈ کیتے اج کمزور ہو گئے، کدی چار بھائی تے بیٹھ کے ابو دے دکھڑے سن لیا کر، ابو دیاں گلاں سن لیا کر۔ زمین تے تیرے تے تیرا باپ راضی ہوئے گا، عرشاں تے عرشاں والا رب راضی ہو جائے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ میرے پیغمبر فرماتے نے الوالد اوسط ابواب الجنہ، باپ جنت دا درمیانہ دروازے۔ جب بندہ دنیا تے رہ کے اپنے باپ دی قدر کرے گا، قیامت والے دن باپ الوالد جنت دے اندر داخل ہو جائے گا۔ ایدا پروٹوکول لگے گا، اللہ جنت بھی دے گا تے جنت دے اندر پروٹوکول بھی دے گا۔ اے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر ود جاون تیریاں ساواں۔ آ عمر درازی دا او کنا سونا ویڑا جتھے ماں باپ دا ڈیرا اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر ستر دیاں گوڑیاں چاواں۔ آ عمر درازی دا ایک بات بھلاویں نا، کدی مالو اڑواویں نا، جے باپ دعا کر دے، جے باپ دعا کر دے ٹل جاون تیریاں بلاواں۔ آ عمر درازی دا جنت